بی بی آمنہ دا جلالے ساری دنیا چھوں بے مثالے مائی آمنہ دا جلالے ساری دنیا چھوں بے مثالے اماں آمنہ دا جلالے ساری دنیا جو بے مثالے گل مقدران دی کی سناواں گل مقدران دی کی سناواں آکھے گلی ماں میں واری جاواں سونا مکھڑا ہائے سونا مکھڑا سونی چالے ساری دنیا جو بے مثالے مائی آمنہ دا جلالے ساری دنیا جو بے مثالے بھلا سارے مل کے ملل پڑھو نا مائی آمنہ دا جلالے ساری دنیا جو بے مثالے جنہیں کدی زندگی جندر نات نہیں پڑھی آج میرے نال مل کے پڑھو تاکہ قیامت والے دن نبی پاک دے نات خانہ دندر تو آڈا بھی نام آجے مائی آمنہ دا جلالے ساری دنیا چوں بے مثالے صدیق عمر دی کیا باتیں صدیق عمر دی کیا باتیں ملیا جنانوں سونے دا ذات سچ صدیق عمر دی کیا باتیں ملیا جنانوں سونے دا ساتھے ستے اج وی ہائے ستے اج وی آقا دے نالے ساری دنیا جو بے مثالے میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے تربیتاں کر دیتیاں نے میرے پیغمبر نے امت انداز دیتا انتخاب دین دا کرنا ہے اے ویکھنا سیدنا حضرت انس بن مالک رضی اللہ خطار کو بیان کر دینے میرے والد گرامی وفات باگنے سجیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ ہجرت کر کے مکہ المکرمہ تو مدینہ منورہ تشریف لے آئیاں نے اللہ اکبر اللہ ایدر میں والتیان کرنا توجہ کرنا اللہ بھی قسم انتخاب دین دا کیتا جائے نسلہ سور جان دیا نے نسلہ جندر دین منتقل ہو جان دے اللہ میرے وال توجہ کرنا نبی پاک نے السلام دیئے صحابیہ حضرت ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت انس فرمان دینے ابو طلحہ انصاری حالے تک کلمہ پڑھ کے مسلمان نہیں سنوئے حالے تک میرے پیغمبر دے دین جندر شامل نہیں سیوئے حضرت ام سلیم و نکاح دا پیغام بھیجے آئے اللہ عورت دیوال اے جناب حضرت ام سلیم دیوال نکاح دا پیغام پہنچے آنا حضرت ام سلیم کہہ دیا نے میں دینا نکاح نہیں کر سکتی اللہ اللہ ابو طلحہ کہہ دینے ام سلیم میں مدینے دا سب تو وڈا زمیندارا فلاں باغ بھی میرے فلاں باغ بھی میرے فلاں باغ بھی میرے کولے دنیا دیاں دولتاں بڑیاں نے اے اللہ دی قسم حضرت ام سلیم نے دا جواب دیتا کاش آج دی بیٹی بیگنڈا ہے کو جواب بن جے حضرت ام سلیم سے کہہ دیا نے ابو طلحہ تیرے کولے دنیا دیاں دولتاں بڑیاں نے تیرے کولے تو گیت دی دولت کوئی نہیں میری نظر دی اندر تیرے کولے کاکھ بھی کوئی نہیں انج کہہ لو سجیدہ ام سلیم نے کہ جس گھر دے اندر دین ہے اس گھر دے اندر پوری کائنات دیاں دولتاں نے
تے جس گھر دے اندر دین کوئی نہیں پاویں جڈا مردی وڈا گھر ہے پاویں اس گھر دے اندر برتن بھی سونے دینے او دے نال بھکھا گھر کوئی نہیں جس گھر دے اندر دین کوئی نہیں پاویں اللہ دی قسم واش روم تے 10 لاکھ لائے او دے نال غریب گھر کوئی نہیں دین تو بغیر کادا گھر ہے بے دین بندے دا کیڑا گھر ہے او بے دین دا کوئی گھر نہ دنیا دا نہ آخرت دا اللہ توجہ کرنا حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی صحابیہ حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہ فرمان دیا نے ابو طلحہ تیرے کولے دین دی دولت کوئی نہیں تے میری نظر دے اندر کچھ بھی کوئی نہیں میں کی کرنا ہے تیرے باغانوں کی کرنا ہے میں تیریاں دولتانوں اگر میرے نال نکاح کرنا ہے تے پہلے دین مننا پینے رب دی توحید نو اپنانا پینے اللہ درد ابو طلحہ گھر دے اندر چلے گئے دلوں نکلیاں گلاں دل تے اثر کر جاندیاں نے میرے پیغمبر کولے گئے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے حضرت ام سلیم نو کہندے نے ابو طلحہ فرماندے نے ام سلیم ہن تے میں کلمہ پڑھ کے مسلمان ہو گیا وا ہن میرے نال نکاح کر لے حضرت ام سلیم فرماندیاں نے ابو طلحہ تو کلمہ پڑھ کے مسلمان ہو گئے جا میں تیرا مسلمان ہونا ہی اپنا حق مہر مقرر کر لے آئے اللہ کو اکبر اللہ ہن مینوں حق مہر دی لوڑ کوئی نہیں تیرا مسلمان ہونا ہی میرے واسطے کافی ہے اللہ کو اکبر اللہ پھر اللہ تعالیٰ نے اس جوڑے نو کٹھیاں فرمایا رب تعالیٰ نے بیٹا عطا کیتا اے بیٹا جناب بیمار ہو گیا حضرت ابو طلحہ کام کار دے سلسلے دے اندر گھروں باہر گئے نے شام نو واپس آئے نا اے بیٹا فوت ہو گیا حضرت ام سلیم نے انہوں غسل دیتا کفن دیتا مقام دے کونے دند لٹا دیتا رات زواجی تعلقات قائم کیتے اپنے خاوند نو پریشان نہیں کیتا دکھی نہیں کیتا پچھلی کو رات دا ٹائم ہویا کہنے لگی اللہ والیا اگر کسے کوڑے کسے دی امانت ہوئے تو انہوں واپس کرنی چاہی دیئے جی بالکل واپس کرنی چاہی دیئے کہہ دیا نے بیٹا اللہ دی امانت سی رب نے اپنی امانتاں واپس لے لیا نے حضرت ابو طلحہ بڑے پریشان ہوئے کیونکہ بیٹے جم دے جوان ہویا کر دینے ماپیانو اپنی اولاداں بڑا پیار ہویا کر دائے میرے پیغمبر دی خدمت کے اندر حاضر ہوئے سارا واقعہ رات والا بیان کیتا نبی پاک فرمان دینے اے ابو طلحہ تیری بیوی ام سلیم دا صبر میں محمد میٹا چنگا لگی آئے میں دعا کرنا بارک اللہ فی غابری لیلتکما اللہ تعالیٰ تیری رات دے اندر برکتاں پا چھڑے میں نو رب دی قسمے میرے پیغمبر علیہ السلام دی دعا نو اور دین نو ایسیاں برکتاں تے بخاراں لگیاں اللہ تعالیٰ نے پھر اللہ درد ابو طلحہ نو ایک بیٹا عطا کیتا میرے پیغمبر نے دا نام عبداللہ رکھیا اللہ تعالیٰ نے اس عبداللہ نو 8 بیٹے عطا کیتے 8 دے 8 قرآن دے حافظ بن جاندے نے